اللہ انہوں یاد کروا دے. 4 کلمات کوئی اوکھے نہیں. آنکھوں ہاں پیار نال سبحان اللہ ماشاءاللہ. اگے ہے الحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. لو اے 4 کلمات. اور ایس کتاب دے اتارن والے دی قسم ہے آج لوگ کورونا وائرس نو رو رہے نے تے ساڈے پاکستان چ بھی کوئی 1-2 مریض کرونا وائرس دے چائنا تو چلی ایران پہنچی بلکہ کوئی ملک انہیں نہیں چھڈیا. بڑی تیزی دے نال پھیلتی جا رہی ہے, بڑی تیزی نال پھیلتی جا رہی. دعا کرو اللہ سانو محفوظ فرما دے. آج جاندے نے ان دا علاج کوئی نہیں, علاج دریافتی نہیں ہویا. بڑے بڑے ڈاکٹراں ٹکرا مار لیاں, علاج دریافت نہیں ہویا. آؤ آپ فقیر کو لو ان دا علاج لے جاؤ. او ایمانداری نال دسو جیڑا بندہ اے رب دے دسے ہوئے اے کلمات 4 جنہاں نو رب نے احب الکلام اللہ آکھے ہے, اور ایک روایت دے اندر افضل الکلام اللہ اربعون آکھے ہے, یعنی تمام کلمات نالو افضل ترین. اور ایک مقام تے ایک حدیث دی اندر فرمایا خیر الکلام اللہ اربعون, تمام کلمات نالو بہتر. اور ایک حدیث دی اندر الفاظ جنے اطیب الکلام اللہ اربعون, یعنی تمام کلمات ہے تے سارا اے قرآن جڑا ہے بھی پکیزہ, جننے کلمات نے وہ بھی پکیزہ. لیکن اس کلمات ان 4 کلمات دے متعلق آقا فرماتے نے اطیب الکلام اللہ اربعون, سارے کلمات ہیں پکیزہ پر انہاں سارے نالو اے زیادہ پکیزہ ہے. یہ 4 کلمات تے ایمانداری نال دسو جیڑا بندہ اے 4 کلمات نو یاد کر لیندا ہے, اٹھدا بیٹھدا پڑھدا رہندا ہے, تے کرونا وائرس او دا کچھ بگاڑ سکدی. اور بولو تے صحیح یار, جس کلام نال انج کہہ لو ایتھے جو کوئی ڈاکٹر آندا ہے, کوئی ڈاکٹر ایڈ دے دیندا ہے, اخبار تے دے دیندا ہے, ٹی وی تے دے دیندا ہے, آندا جناب آ میرے کولے آ 2 انجیکشن نے تے 2 اے دے نال میں خوراکاں دیاں گا تے روپیہ لواں گا 10,000. کنا بولو 10. اے تے میں بالکل نیڑیوں گل مکا رہا ہوں. آندا روپیہ لواں گا 10,000 تے جن نے کرونا وائرس کو لو بچنا ہے وہ لے جائے. تے ایمانداری نال دسو سارے ہی دے مگر لگن گے کہ نہیں کہ سانو دے دے, سانو دے دے, کتے ساڈے والو بیماری نہ آ جائے. تے او ڈاکٹر آندا میری لیبارٹری چ میری دکان تے میرے میڈیکل چ سب نالو اہم اگر کوئی دوائی ہے, سب نالو بہتر اگر کوئی دوائی ہے, سب نالو افضل اگر کوئی دوائی ہے تے اے وے لے جاؤ. سارے دوڑ کے جان گے. او خدا دی قسمیں او دی گل وچ تے شک ہو سکدا ہے تے جنوں رب کہے اور سمجھ آ رہی کہ نہیں, جنہیں متعلق رب کہے کہ میرے سارے کلمات نالوں اے افضل نے, سارے کلمات نالوں اے بہتر
سارے کلمات وچوں اے اہم نے تے ایمانداری نال دسو کوئی کرونا چھڈ کے کوئی بیماری اودا کچھ بگاڑ سکتی؟ اور یہ نسخہ کیمیا اینو لے جاؤ اور تے ہمیشگی کر لو، اللہ اللہ۔ اے چار کلمات نے، اور ایک روایت اندر آندا ہے کہ نبی علیہ السلام نے فرمایا، اور اے جیڑا انسان پڑھدا ہے جدو او اگر سبحان اللہ پہلے کہہ لیندا ہے کوئی حرج نہیں، لا الہ الا اللہ پہلے کہہ لیندا ہے کوئی حرج نہیں، ترتیب دے لحاظ نال اینو اگے پیچھے کر لو کوئی حرج نہیں، لیکن محدثین دے ہاں بعض دے ہاں انہاں کیا بہتر ہے نہیں ہے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے چار کلمات نو جیڑا پڑھ لیندا ہے اپنی زندگی دا حصہ بنا لیندا ہے۔ او یار والد باسیو خدا دی قسم اگر کوئی پریشان ہے تے رب دی پریشانی نو دور کر دے گا، اگر کوئی مصیبت زدہ ہے تے رب دی مصیبت نو دور کر دے گا، اگر کوئی تنگ دست ہے تے رب دی تنگ دستی نو دور کر دے گا، اگر کوئی لاچار ہے تے اللہ دی لاچاری نو دور کر دے گا، اگر کوئی بے اولاد ہے خدا دی قسم اے پڑھدا رہے اللہ انہوں اولاد نال نواز دے گا، اگر کوئی بہن جدا کوئی ویر کوئی نہیں ہے اگر وہ پڑھ لیندی ہے اللہ انہوں ویر نال نواز دے گا۔ او میاں اگر کوئی آندہ میرے کولے بچے ہی بچے نے تے او پڑھ لیندہ خدا دی قسمیں اللہ انہوں تی نال نواز دے گا۔ ایک آندہ جناب میرے کولے تیاں ہی تیاں نے بڑے بڑے ڈاکٹروں کولے علاج کروائے، بڑے بڑے ہسپتالاں وچ دھکے کھاتے نے، او بڑیاں بڑیاں کولے گیا کہ ایک پتر مل جائے نورینہ اولاد مل جائے۔ خدا دی قسمیں اے چار کلمات نو یاد کر لو، رب کعبہ دی قسمیں اللہ انہوں پتر نال نواز دے گا۔ سبحان اللہ پڑھ لو یار پڑھ لو سبحان اللہ۔ او خدا دی قسمیں انہیں قیمتی الفاظ نے، اگر میرے کولے لکھا من سونا ہوئے تے میں انہاں جملیاں نو لکھ کے دے لے جاواں۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ قرآن دے پروانے آجے سمجھ نہیں آئی تے آؤ میں سمجھاواں۔ ایک آیا آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہوندہ تے آکے آندہ سونیا محبوبہ اللہ دے رسول جی سونیا میں قرآن بڑا ہی پڑھنا ہوں، سونیا بڑی کوشش کرنا ہوں کہ قرآن یاد ہو جائے، لیکن سونیا قرآن یاد نہیں ہوندا۔ اللہ دے رسول جی بڑی کوشش کی تھی لیکن قرآن یاد نہیں ہوندا، کوئی سورت جیڑی ہے مینوں یاد نہیں ہوندی۔ سونیا حافظہ جیڑا بڑا ہی کمزور ہے، اللہ دے رسول جی مینوں کوئی چیز یاد نہیں ہوندی ہے تے آندا ہے سونیا محبوبہ فعلمنی اے اللہ دے رسول جی مینوں کوئی جملے سکھا دے وہ، کوئی کلمات سکھا دے وہ، سونیا کوئی کلمات ہی مینوں سکھا دے وہ تاکہ او کلمات میں یاد کر لواں تے مینوں کفایت کر جان کافی ہو جان۔ نماز پڑھنی ہوندی اللہ قیام دے اندر تے قرآن
پڑھنا ہے، مینوں تے قرآن آؤندا ہی نہیں تے سونیا میں کی پڑھیا کراں، نماز دے اندر کی پڑھیا کراں، مینوں کوئی الفاظ ہی دس دیو، یاد کروا دیو، مینوں تعلیم دے دیو، فعلمنی سونیا کوئی الفاظ یاد کرا دیو۔ ایس کتاب دے اتارن والے دی قسم حدیث بالکل صحیح ہے، کوئی روایت ضعیف بھی کوئی نہیں، بالکل صحیح روایت ہے۔ تے جگہ دے پیر علیہ السلام فرماتے نے او اللہ دیا بندیا لے پھر پڑھیا کر، سونیا کی پڑھیا کرا، آقا انہوں پڑھان دے نے تے او پڑھ دے، آقا پڑھان دے نے تے نبی دا صحابی پڑھ دے۔ ہائے استاد دے بھی کیا کہنے تے شاگرد دے بھی کیا کہنے، استاد اہم اور آمنہ دا لال پڑھا رہا ہوئے تے پڑھن والے کنے خوش نصیب ہون گے۔ اور خدا دی قسمیں جس رومال نو میرے پیغمبر نے ہاتھ لا دیتا، جس کپڑے نو آقا نے ہاتھ لا دیتا، جہنم رب نے اس کپڑے اتے بھی حرام کر دیتی۔ تے یارو نبی دے صحابہ دا کیا کہنا، کتنی عظمت ہے، کتنی شان ہے نبی دے صحابہ دی۔ ہائے آقا فرماندے نے پڑھ، آندہ سونیا کی پڑھا، آقا پڑھاندے نے فرمایا کہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ آقا فرماندے نے اے یاد کر لا، اے پڑھ دے، آقا پڑھن دے نے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ آقا پڑھن دے نے اے پڑھی جا رہے ہیں سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ انہیں ایک کلمات پڑھے تے پڑھ کے انج کر کے او میاں ہن اوتھے کھلوتا ہے تے پڑھ دے، خیال کر دے، پھر خیال کر دے تے آندا ہے سونیا فمالی فمالی یا رسول اللہ، فمالی یا رسول اللہ۔ سونیا محبوبہ ایک کلمات میرے رب واسطے نے سبحان اللہ، او دی پاکی بیان کر رہا ہے، الحمدللہ او دی تعریف نو بیان کر رہا ہے، ولا الہ الا اللہ او دی یکتائی نو بیان کر رہا ہے، واللہ اکبر اے دیو دی بڑائی نو بیان کر رہا ہے، فمالی یا رسول اللہ۔ سونیا میرے واسطے کی ہے، آقا فرماندے نے آندہ سونیا مینوں بھی دس دیو، آقا فرماندے نے اللہم اغفر لی ورحمنی وعافنی وارزقنی واہدنی۔ آقا فرماندے نے نا کلمات نو پڑھ لیا کر، جدو اے چار کلمات کہے گا نا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، تے پھر کی کہنا اللہم اغفر لی، اے اللہ
اللہ میرے تے رحم کر دے، وعافنی اللہ مینو عافیت دے دے، وارزقنی اللہ مینو رزق دے دے، وحدنی اللہ مینو ہدایت دے دے۔ تے اے میاں پڑھی جا رہا تے انگلاں تے گنی جا رہا تے جان لگا انج کر کے اپنے ہتھاں نو اٹھا لیندا بلکہ آقا علیہ الصلوۃ والسلام نو دعاواں دین لگ جاندا، آقا نو دعاواں دین لگ جاندا۔ میرے